جمیل ایکو ساؤنڈ اینڈ موویز، عقب قاضی ظہور اللہ مارکیٹ، جہانیہ۔ تمام مکاتب فکر کے علماء کرام کی آڈیو، ویڈیو، سی ڈی، ڈی وی ڈی، میموری کارڈ اور یو ایس بی فلیش میں بیانات ڈاؤن لوڈ کروائیں۔ سیاسی، سماجی، مذہبی اور شادی بیاہ کے پروگراموں کے لیے ایکو ساؤنڈ سسٹم اور موویز بنوانے کے لیے تشریف لائیں۔ جمیل ایکو ساؤنڈ اینڈ موویز، عقب قاضی ظہور اللہ مارکیٹ، جہانیہ۔ پروپرائٹر اصغر علی شاہد۔ فون نمبر 0333 765 8070۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ ونحمده ونستعینه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني حلما رب زدني عملا رب زدني فهما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها
وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. گرامی قدر واجب الاحترام محترم ساتھیوں، غیور باشعور زندہ دل نوجوانوں، بزرگوں، ممتا دے نال لبریز میری اسلامی روحانی پردہ نشین ماؤں، معززات مکرمات اسلامی روحانی بہنوں، گزشتہ جمعے اندر تساں یہ بات سماعت فرمائی کہ عذاب کیوں آتے ہیں، عذاب کیوں آندے نے، یعنی دوسرے لفظاں اندر عذاب آن دی وجہ کی ہے، او تسی سماعت فرمایا ہے۔ دلی دعائے اللہ اونا چیزاں تو باز رہنے دی توفیق عطا فرمائے جنہ دی وجہ تو عذاب آندے نے۔ اور آج دے اس خطبہ جمعہ اندر میں انشاءاللہ کوشش کراں گا کہ اے بات تساں احباب دے سامنے رکھی جائے کہ انہاں دا حال کی ہے۔ کیوں جی؟ کائنات اندر کوئی ایسی چیز نہیں آئی کہ جیدے آن دی کوئی وجہ نہ ہوئے اور پھر او دا کوئی حال نہ ہوئے۔ پچھلے جمعے تساں سنے ہیں کہ عذاب کیوں آتے ہیں، عذاب آن دی وجہ کیے، اور عذاب جدو آن پھر بندہ پریشان ہو جاندہ ہے، پھر بندہ دکھی ہو جاندہ ہے۔ آج دے اس خطبہ اندر انشاءاللہ اے بات سمجھان دی کوشش کراں گا کہ اینا دکھڑیاں دا علاج کیے، اینا پریشانیاں دا حل کیے، یعنی اج دا عنوان پریشانیوں کا حل، انہوں دکھاں دا علاج کہہ لو، پریشانیاں دا حل کہہ لو، یا انہوں کوئی اپنے لفظاں اندر اور نام دینا چاہو، تو بات کرنے دا مقصد ہے کہ بات سمجھ اندر آ جائے، کوئی بات پلے پہ جائے کہ عذاب کیوں آندے نے اور انہاں نوں ٹالن دا طریقہ کیے، ایک کنج ٹلن گے، اے مصیبتاں اے پریشانیاں کیویں دور ہون گیاں۔ غور کرے آجے، توجہ کرے آجے، اے تیرے میرے معاشرے دے اندر کسے ڈاکٹر کو علاج کروان واسطے بندہ چلا جائے نا، وہ ڈاکٹر پوچھدا ہے تینوں کی ہویا ہے،
آخر جی سر اندر درد ہے، پیٹ چ درد ہے، بخار ہویا ہے، نزلہ ہے، زکام ہے، کھانسی ہے، ریشہ ہے، فلاں فلاں ہے، تسی دس دے ہو، ڈاکٹر سن کے نا ایڈا کہ پیپر بھر دیندا ہے، جاؤ میڈیسن لے کے کھا لو، اللہ صحت دے گا۔ میڈیکل سٹور تے 800 1000 دا نسخہ بن گیا، وہ کھادیاں پر آرام، 2 دن 4 دن ٹھیک ہوئے، پھر بیماری اسی طرح، ڈاکٹر چینج کیتا، دوسرے کول چلے گئے، انہیں بھی وہ پیپر لکھیا تے دیتا، تسی وہ دوائیاں کھادیاں، 2-4 دن آرام آیا، پھر اسی طرح۔ اس ڈاکٹر نو سمجھدار دانا ڈاکٹر نہیں کیا جاندہ، اس حکیم اور طبیب نو کوئی سمجھدار نہیں کہے گا جڑا ظاہری مرض ویکھ کے، ظاہری جناب بیماری دیکھ کے اس دا ظاہری علاج کرے، بلکہ سمجھدار عقل مند دانا ڈاکٹر حکیم اور طبیب ہوئے جنہوں دسیا جائے حضرت مینوں ریشہ ہے، کیرا ہے، بخار ہے، نزلہ ہے، زکام ہے، سر اندر درد ہے، ٹانگ اندر درد ہے، میرے پٹھے اندر درد ہے، مینوں فلاں فلاں تکلیف ہے، وہ ڈاکٹر حکیم اور طبیب اس دے بارے غور و فکر کرے، سوچے کہ اس بیماری دا آغاز کتھوں ہویا ہے، ایدی جڑ کتھے وے، اصل ہے بیماری شروع کتھوں ہوئی ہے۔ کیوں جی درخت دیاں شاخاں کٹ دیتیاں جان، اتوں موچھے وڈ کیتا جائے، کیا وہ ختم ہو جائے گا، مٹ جائے گا؟ وہ پھر تیار ہو جائے گا، پھر کٹو گے، پھر تیار ہو جائے گا، پھر کٹو گے، پھر تیار ہو جائے گا، جب تک وہ دیاں جڑاں نہیں کٹیاں جان گیاں وہ ختم ہونا۔ بیماری دی جب تک جڑ نہ تلاش کیتی جائے، اصل وجہ تلاش نہ کیتی جائے، ادو تک وہ بیماری ختم ہوندی ظاہری طور تے ختم ہو جائے گی۔ درخت کٹ دیو گے انج محسوس ہوئے گا چٹیل میدان ہی ویلا ہو گیا، سال بعد آؤ گے پھر اونج دا اونج ہی، صفائی نہیں ہوئے گی، درخت مٹے گا نہیں، ختم نہیں ہوئے گا جب تک جڑا نہیں کٹو گے، بیماری جائے گی نہیں جب تک وہ ڈاکٹر اور حکیم وہ دی اصل وجہ نہیں تلاش کرے گا۔ اصل وجہ کی ہے اے سمجھدار اور دانا ڈاکٹر ہی تلاش کر سکتا ہے کہ مرض سر اندر درد ہے، مثال دے طور تے یہ کیوں ہے، کس وجہ تو ہے، اینو کوئی ویکنس ہے، کوئی دماغ دا پرابلم ہے، کوئی اندرونی بیماری ہے، کس وجہ تو ہے، اس بیماری دا علاج کرے گا، سر درد ہٹ جائے گا، اگر کہے پیناڈال کھا لے تینوں آرام آ جائے گا، ظاہری طور تے کوئی 2-4 گھنٹے سکون ہو جائے گا، پر آرام ہونا جسم اندر دردہ نے، اور ڈاکٹر میڈیسن دے گا، گولیاں کیپسول کھلا دے گا، چڑھ 2 گھنٹے آرام کر لو گے، پھر اسی طرح ایسے ہی طرح بیعینی ہی ظاہری طور تے عذاب آئے، مصیبت آئے، وبال آئے، دعاواں کر دیو، رون دیو، بڑھا دیو، یا اللہ مصیبت ٹال دے، اللہ 4-5 دن ہو گئے نے بارشاں نہیں رک دیاں پئیاں، سونیاں غریباں دے مکان گر گئے، کچے مکاناں والیاں دی بیٹھن نو جگہ کوئی نہیں، اللہ کوئی اس عذاب نو دور کر دے، اللہ وہ بارشاں ٹال کے پہاڑاں چلے جائے گا، اللہم ہوا لینا ولا علینا اللہم علی الآکام، اللہ انہوں نے پہاڑاں تے لے جا، وادیاں چ لے جا، ریگستانہ جتھے ضرورت ہے اتھے لے جا، ساڑھے تو ٹال دے، اللہ ظاہری طور تے ٹال دے گا، پر اصل اندر وہ عذاب ٹلنا نہیں جب تک وہ دی اصل وجہ تلاش نہ کیتی جائے۔ اصل وجہ کی ہے، اس وجہ نو، اس اصل جڑ نو تلاش کر کے او دا علاج کیتا جائے، پھر بیماریاں ختم ہون گیاں۔ آج دے خطبے اندر اصل وجہ تلاش کر کے او دا علاج کرنا ہے، کہو انشاءاللہ۔ اینا پریشانیاں اور دکھاں دی اصل وجہ کی ہے، جس وجہ تو یہ پریشانیاں اور دکھڑے ساڑھے تھے آئے۔ آؤ میں بات سمجھانا چاہنا، مسجد نبوی دا سین ہے، مدینہ شہر ہے، نبی پاک دی مسجد ہے، آپ دا ایک غلام جیدہ نام ہے امام حسن بصری، کہو رحمت اللہ علیہ، آپ ہیں تشریف فرمانے، ایک پروانہ کول بیٹھا ہے، بیٹھے ایک بندہ آیا، آ کے پوچھتا ہے حضرت جی دعا کروانا چاہنا، بارشاں نہیں آ رہیاں، فصلاں سڑ گئیاں، سک گئیاں، پرند چرند پیاسے مر گئے، حضرت دعا کرو اللہ رحمت دی بارش برسا دے۔ آپ نے یہ نہیں فرمایا ہاتھ اٹھا دعا کریے، یہ نہیں فرمایا سپیکر کھول اعلان کر پنڈ والے نو کٹھے کر دعا کریے اللہ کو بارش برسائے، بلکہ آپ فرماندے نے پروانیاں
جہدے کولوں بارش لینی ہے نا، جنہیں بارش نازل کرنی ہے، اصل اندر وہ ناراض ہے، اصل اندر وہ ناراض ہے، انہوں راضی کر پھر بارش ہوئے گی۔ جی سمجھ لو، خوشی دے موقع تے شادی شدی ہوئے نا تے جڑا کوئی رشتہ دار رسیا انہوں کارڈ بھیج دیو، آ جائے گا؟ کیوں جی؟ شادی دا کارڈ بھیجو، پیغام بھیجو، آ جائے گا شادی تے؟ جب تک انہوں منا کے نہیں لیا ہوگے۔ دو چار ساتھی سمجھدار دنا، ہاں جی معاشرے دے سمجھدار لوگ عزت وقار والے انہوں لے کے جاؤ گے، انہوں نے کوئی منت ترلا کرو گے، منا کے لیاؤ گے، پھر آن گے۔ انجو نہ آنا، کارڈ تے آنا، نائی بھیجو گے نہ آنا، چوکیدار بھیجیا نہ آنا، فون کیتیاں نہیں آنا، جب تک منا کے نہیں لیاؤ گے۔ امام صاحب فرماندے نے جنہیں بارش نازل کرنی ہے نا، انہیں ایویں منگیاں بارش نہیں دینی، اصل اندر وہ ناراض ہے، انہوں راضی کریے پھر وہ بارش نازل کرے گا۔ کہندا جی ٹھیک ہے، چلا گیا۔ بیٹھے بیٹھے ایک اور آ گیا، حضرت جی بڑا پریشان ہاں، بہت دکھی ہاں۔ آپ فرماندے نے کی دکھڑائی، کی پریشانی؟ حضرت اولاد ہے وے، روزی کوئی نہیں، اللہ نے پتر دیتے نے، 12-14 پتر نے، بڑی اللہ دی رحمت ہے، پر روزی تو بڑا پریشان ہاں، انہوں کھلاواں کیویں، کما کے کتھوں لیاواں، کوئی ذریعہ معاش کوئی نہیں، بڑی بے چینی اس معاملے اندر، بے روزگار ہاں۔ حضرت کوئی دعا کرو، اللہ کوئی رحمت فرمائے، کوئی روزی دا سلسلہ چل جائے۔ آپ فرماندے نے جنہیں روزی دینی ہے نا، جڑا داتا ہے وہ تیرے تے ناراض ہے، انہیں ایویں منگیاں روزی نہیں دینی، انہوں راضی کر، انہوں کی کر، راضی کر، وہ راضی ہو گیا تے تینوں اللہ روزی عطا کرے گا۔ یہ چلا گیا، بیٹھے بیٹھے ایک اور آ گیا، حضرت جی میں بھی بڑا پریشان ہاں، بڑا دکھی ہاں۔ آپ فرماندے نے کی دکھڑا ہے، کی پریشانی ہے؟ کہندا حضرت اللہ نے بڑی دولت دیتی، بڑا مال تے بڑی جائیداد ہے، بہت اللہ دی رحمت ہے، پراپرٹیاں دا مالک ہاں جناب، مربیاں دا مالک ہاں، کارخانے فیکٹریاں دا مالک ہاں، پر پریشانی یہ وے میرا وارث ہی کوئی نہیں، انسان ہے پانی دا بلبلا ہے، پتہ نہیں کدوں مٹ جائے گا، کدوں ختم ہو جائے گا۔ میں مٹ گیا، میرے رشتہ دار عزیز و اقارب، میرے شریک بھائی نالے جائیداد پراپرٹی تے قبضہ کرن گے، نالے ہسن گے، نالے کچھاں مارن گے، کھچاں مارن گے، نالے گول شرے اڑان گے، موج مستیاں کرن گے، جائیداد میری ہوئے گی، پراپرٹی میری ہوئے گی، میں اس بات کو برداشت نہیں کر سکتا۔ حضرت دعا کرو اللہ مینوں وارث عطا فرمائے، اللہ مینوں نیک پتر عطا فرمائے۔ تسی بھی دعا کرو جہدے کول کوئی نہیں، اللہ نیک پتر عطا فرمائے، اللہ جڑیاں بہناں بے اولاد نے انہوں نیک اولاد عطا فرما دے، اللہ جڑے بھائی اولاد تو خالی نے سونیا نیک نورینہ اولاد عطا فرما۔ آندا حضرت جی دعا کرو اللہ کوئی نیک پتر عطا فرمائے۔ آپ فرماندے نے پتر دین والا تیرے تے ناراض ہے، انہیں منگیا نہیں دینا، انہوں راضی کر، راضی کرے گا پھر پتر دے گا۔ یہ چلا گیا۔ اجڑا پروانہ کول بیٹھا ہے نا، کہندا حضرت جی میں نے اس گل دی سمجھ نہیں آئی۔ کہندے نے کی 3 بندے آئے، مختلف بیماریاں مختلف مرضاں لے کے، تساں 3 مرضاں دا علاج حل ایکو ہی دسیا کہ تہاڈا مالک ناراض ہے، انہوں راضی کرو۔ وہ راضی ہو گیا، رزق بھی دے گا، اولاد بھی دے گا، اور بارشاں بھی عطا کرے گا۔ انج سمجھ لو پنڈاں دے جویں ڈاکٹر پیناڈال، پونسٹان، ڈسپرین چند گولیاں لے کے میرے ورگا سادہ جا بندہ بیٹھ جائے، کسی نے کی پتہ ہے ڈاکٹر ہے کہ حلال ہو گئی ہے، وہ کسی دے سر چ پیڑ ہے جی ڈاکٹر صاحب کو کرو، انہیں پیناڈال چکی، کوئی جناب جوڑاں درد والا آ گیا، ڈاکٹر صاحب کو مینوں بھی کوئی دوائی دیو، انہیں پیناڈال چکی، انہوں پڑھائی تھی، تیسرا آیا بخار والا، انہوں چکی، انہوں دیتی، اللہ نے تینوں ایک پیناڈال نال صحت عطا کی۔ وہ دے سکتا ہے نا، جدوں شفا دینا چاہے، صحت دینا چاہے، سواد دی چونڈی تو بھی عطا کر دیندا ہے، شفا دے قبضے اندر ہے۔ آندا مینوں سمجھ نہیں آئی، 3 مریضاں نوں ایکو پیناڈال، 3 بیماریاں دا ایکو ہی حل۔ امام صاحب فرماندے نے پروانیاں اے حل میں نہیں دسیا بلکہ کینے دسیا ہے؟ عرش والے اللہ دے قرآن نے 29واں پارا
سورہ نو 10, 11 اور 12 نمبر آئے تھے. اللہ پاک نے اعلان فرمایا, توجہ کرو تو بات سمجھ آ جائے گی. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خالق کائنات محبوب پیغمبر دے سینہ مبارک تے آن والا قرآن فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. خالق کائنات نے اعلان فرمایا, او لوگو کائنات اندر زندگی گزارنے والو, ڈرامہ والے موڑ دے اور رہائشیو, جناب گردو نواتو تشریف لا کے آنے والے مہمانو, آؤ ذرا اللہ پاک دی پاک کلام تے غور فرمانا. خالق کائنات نے اعلان فرمایا استغفروا ربکم انہو کان غفارا. اللہ پاک نے فرمایا لوگو میں توڑے تے ناراض ہاں, مینوں راضی کر لو. عذاباں دے آن دی وجہ کیے عرش والا خدا ناراض ہے, تنگیاں پریشانیاں دے آن دی وجہ کیے عرش والا ناراض ہے, او لوگو دکھڑیاں دے آن دی وجہ کیے عرش والا ناراض ہے. اللہ پاک دی قسمیں آؤ ذرا غور کریے. میرے پاک پیغمبر نے اعلان فرمایا, گزشتہ جمعے اندر سماعت فرما چکے ہو, جدوں بے حیائی عام ہو جائے عذاب آندے, جدوں معاف تول اندر کمی آ جائے ادوں عذاب آندے, جدوں لوگ زکات دینا بند کر دین ادوں عذاب آندے, جدوں حکمران اللہ پاک دے قرآن دے مطابق فیصلے کرنا چھوڑ دین عذاب آندے نے. او لوگوں جدوں لوگ اللہ پاک دے وعدے کیتے ہوئے پورے نہ کرن اللہ عذاب نازل کردا اے. انہاں پریشانیاں دا علاج تے حل کیے خالق کائنات نے فرمایا استغفروا ربکم انہو کان غفارا. اللہ پاک نے فرمایا لوگو ان ساریاں بیماریاں دی وجہ عرش والے خدا دی ناراضگی جے, آؤ اللہ نو راضی کریے. اللہ راضی ہو گیا پریشانیاں دور ہو جان گیاں, عرش والا راضی ہو گیا دکھڑے دور ہو جان گے, اللہ راضی ہو گیا مسئلے حل ہو جان گے, اللہ راضی ہو گیا جناب برکتیں ہی برکتیں ہون گیاں, امن ہی امن ہوئے گا, شانتی شانتی ہوئے گی. اللہ میں قربان جاواں صدقے جاواں. خالق کائنات نے فرمایا استغفروا ربکم انہو کان غفارا. اللہ پاک دے لوگو میرے نال آ کے سلو کر لو, میں رٹھڑے رب نو منا لو, میں راضی ہو گیا سارے مسئلے حل ہو جان گے. اللہ سونیا تینوں راضی کران گے, سونیا مالکا کنج راضی کریے, راضی کرنے دا طریقہ بھی دس دینا. اللہ تینوں کتھے آ کے ملنا پئے گا, کتھے تیرے نال ملاقاتاں کرنیاں پین گیاں, سونیا کوئی ٹائم ٹیبل بنانا پئے گا. اللہ تیرے نال کوئی جناب ملاقات دا ٹائم بنانا پئے گا, ملاقاتاں کرنیاں پین گیاں. اللہ تیرے نال آ کے بات چیت کرنی پئے گی. سونیا ساڈے معاشرے دی اندر, ساڈے محلے گلی دی اندر, ساڈی جناب رشتے داراں دے اندر, ساڈے معاشرے سوسائٹی دی اندر اگر کوئی ناراض ہو جائے, اگر کوئی جناب دوری اختیار کر لے, سونیا انہوں منان دا طریقہ اے وے چند جناب لوگاں نو معزز ترین لوگاں نو نال لے کے او دے گھر جایا جاندا, او دی منت تے سماجت کیتی جاندی, او دے نال وعدے اور عہد و پیمان کیتے جاندے. سونیا مالکا تو بھی کوئی ٹائم دے, اللہ تیرے نال ٹائم بنا کے اس جگہ تے آئیے, سونیا تیرے نال بات چیت کریے, اللہ تیرے نال عہد و پیمان کریے, سونیا تیری منت سماجت کریے, اللہ تینوں راضی کریے. تو راضی ہوئیں گا تے پھر پریشانیاں دور ہون گیاں, تو راضی ہوئیں گا پھر معاملے حل ہون گے, اللہ تو راضی ہوئیں گا پھر دکھڑے دور ہون گے. اللہ پاک نے فرمایا اے میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا انہاں نوں اعلان کر دیو وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ فرمایا سونیا اعلان کر دے آقا سونیا انہوں دس دے ہو مینوں ملن واسطے میرے کول آن واسطے کتے دور نہیں جانا پیندا میرے کول آن واسطے کوئی ٹائم نہیں بنانا پیندا اللہ پھر کیویں ملے گا فرمایا عبادی عنی فإنی قریب اللہ پاک نے فرمایا جدوں میرے نال گل کرنی ہوئے جدوں مینوں منان دا ارادہ بن جائے جدوں میرے نال سلوک کرن دا پکا وجن عہد ہو جائے تیاریاں ہو جان خالق کائنات نے فرمایا سونیا اعلان کر دیو وضو کر کے مصلی تے آ جاؤ میں اوتھے ہی مل جاؤں گا اللہ اسی مسجد اندر آیا سونیا ساری مسجد ویکھی تو نظر نہیں آیا باہر برآمدے صحن اندر دیکھیا تو نظر نہیں آیا مالکہ مدرسیاں اندر گئے تو نظر نہیں آیا اللہ کیویں ملے گا کتھے ملے گا فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ او لوگو اللہ پاک نے فرمایا سونیا انہاں نوں اعلان کر دے میں انج نہیں ملاں گا میں تیری شارک تو بھی بہتا نیڑے آ جیڑی چیزی لوڑی جیڑی گل کرنا چاہنا ہے مسجد اندر آ نمازی حالت دے اندر نمازی کیفیت دے اندر رکوع تے سجدے دی کیفیت دے اندر آ کے میرے نال گلاں کر میں تیرے نال گفتگو کراں گا اللہ میں صدقے جاواں قربان جاواں آ کے میرے سامنے ہاتھ پھیلا کے نا اللہ پاک نے فرمایا کیا کر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہ پاک نے فرمایا لوگو او کائنات اندر زندگی گزارنے والو فرمایا آیا کر نمازی کر حالت دے اندر رکوع سجدیاں دے اندر آ کے میرے نال گلاں کریا کر میں تینوں جواب دیاں گا حمیدنی عبدی اثنا علی عبدی مجدنی عبدی فرشتے ہو گواہ بن جاؤ میرا بندہ میرے نال گلاں کرنا چاہندا ہے میرے نال وعدے کرنا چاہندا ہے عہد و پیمان کرنا چاہندا ہے گواہ بن جاؤ میں دے نال سلوک کر لئیے گواہ بن جاؤ میں ادھے تے راضی ہو گیا ماں اللہ اللہ میں قربان جاواں فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ یرشدون اللہ پاک نے فرمایا لوگو کائنات اندر زندگی گزارنے والو خالق کائنات نے فرمایا آؤ تے صحیح میرے در دے اللہ پاک اندے نے میرے کول آ کے گڑ گڑاؤ رو میں عرش والا بڑی جلدی راضی ہو جانا وا اے تیرے رشتہ دار عزیز و کار کوئی گلاں کرن گے کوئی گلے شکوے کرن گے اگوں جناب باتاں کرن گے بحث و مباحثہ کر کے پھر راضی ہون گے اللہ آندے نے جدوں آ کے میرے کولوں معافی منگے گا میں پچھلیاں گلاں انجی بھلا چھڑنا وا نحن اقرب الیہ من حبل الورید
मुरीद मैं पिछलियां गल्लां उंज ही भुला छड़ना वा इन्हां ते रहमत दा कलम फेर देना फरमाया इल्ला मन ताबा व आमना व अमिला अमलन सालिहा फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात। अल्लाह पाक ने फरमाया लोगो आओ मेरे नाल सुलो कर लो, आओ मेरे नाल सुलो कर लो, मैं अर्श वाला इतना रहीम व करीम हाँ जदों मेरे नाल आके सुलो करेगा तेरियां पिछलियां ज़्यादतियां माफ करके अच्छाइयां बना देंगा। अल्लाह मैं सदके जावा कुर्बान जावा खालिक़े कायनात ने फरमाया इस्तग़फिरू रब्बकुम इन्नहु काना गफ़्फ़ारा। अल्लाह सोनिया ए अर्श वाले मालका मालका असीं तेरे दर ते आ जाइए आके तेरे नाल गुफ्तगू करिए सोनिया मालका तेरे नाल सुलो दियां बातां करिए पर सानू किंज पता लगेगा तू जागना है कि सुता है। जे तू सामने नहीं आना नजर नहीं आना किवें पता लगेगा तू जागना है कि सुता है। अल्लाह तेरे सौण दा टाइम होए असीं एवें बाहर खड़े अपनियां अर्ज़ां करदे रहिए तू अगों सुता होए इत्थे किसी नाल मुलाकात करनी होए किसी कोल जाना होए पहलां ओहदे जागण दा ओहदे जनाब कचहरी दा टाइम पुछिया जांदा है फिर उस टाइम ते पहुंचिया जांदा है फिर ओहदे जनाब सिक्योरिटी गार्डां कोलों इजाजत लई जांदी फिर ओहदे नाल मुलाकात कीती जांदी मालका तू किवें मुलाकात दा टाइम देगा। खालिक़े कायनात ने फरमाया अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला ताख़ुज़ुहु सिनतुन वला नौम ला ताख़ुज़ुहु सिनतुन वला नौम। अल्लाह पाक ने फरमाया लोगो ओ तुसी सौण दियां गल्लां करदे हो ओ झल्लिया तू सौण दियां गल्लां पिया करना है मैं अर्श वाले नू ऊंघ भी आ गई जमीन आसमान दा निज़ाम खत्म हो जाएगा ऐ सारा निज़ाम धर्म और बरम हो जाएगा। अल्लाह आंदे ने रवां जागदा मैं कदी सौंदा नहीं रवां जागदा मैं कदी सौंदा नहीं और राखी जगदी करां अंग लाउंदा नहीं तू फिर भी मेरे बूहे आउंदा नहीं। कहो ला इलाहा इल्लल्लाह ते मारा सद मैं आप सवाली नू देवा दान ना मोड़ा खाली नू क्यों छड़े आई मेरे दर आली नू। कहो ला इलाहा इल्लल्लाह और खालिक़े कायनात दे अल्फाज की तर्जमानी बड़े आसन अंदाज दे नाल अल्लाह पाक दी कसमें शायर ने अखीर कर छड़ी है आंदे ने एवें लब ना मैनू बियाबान अंदर ओ मैं ते वसना तेरी जान अंदर उत्ते वेख ते मारते आने अंदर। कहो ला इलाहा इल्लल्लाह कहो ला इलाहा इल्लल्लाह ते खाली हाथ आवें झोली भर देवा तैनू माल औलाद ते जर देवा। एक आंदा हज़रत जी दुआ करो अल्लाह बारिशां अता करे दूजा कहंदा दुआ करो अल्लाह बेटे अता करे तीसरा कहंदा दुआ करो अल्लाह रोजी अता करे। खालिक़े कायनात ने फरमाया इस्तग़फिरू रब्बकुम इन्नहु काना गफ़्फ़ारा युरसिलिस समा अलैकुम मिदरारा व युमदिदकुम बि अमवालिन व बनीन व यजअल लकुम जन्नातिन व यजअल लकुम अनहारा। आइए गौर फरमाइए तर्जमानी ते गौर करना ओ खाली हाथ आवें झोली भर देवा तैनू माल
औलाद ते ज़र देवां, हर मुश्किल हल तेरी कर देवां। कहो ला इलाहा इल्लल्लाह। ते मैनू मिलन नू लगदा कराया नहीं, मैं कोई दूर महल बनाया नहीं, तू फिर भी मेरे बुए आया नहीं। कहो ला इलाहा इल्लल्लाह। आओ जरा गौर करिए, अर्श वाले आ जदों तेरे नाल सुलह कर लीए, तू राजी हो जाए, माल का सानू किवें पता लगेगा तू राजी हो गया है? ये भी तो पता चलना चाहिए ना। साढ़े मल्ले वाले गली वाले रिश्तेदार अजीज वकार नानके दाद के नाराज हो जान, अल्लाह से सुलह करिए, साड़ी खुशी गमी ते पहुँचते, साढ़े नाल हर तरह हथ बटाते, जां साढ़े नाल जनाब हर काम अंदर शरीक होंदे, सानू पता चल जाता राजी हो गए। अल्लाह तू राजी होएगा किवें पता चलेगा? खाल के कायनात ने फरमाया, मैं जदों राजी होवांगा मैं 3 तोहफे अता करांगा। जदों राजी होवांगा 3 तोहफे, 3 चीज़ां, 3 इनाम अता करांगा। जे वो मिल जान ते समझ लिया जे राजी है, जे ना मिलन ते फिर बोलो ना मिलन ते फिर अल्लाह हाले नाराज ही है। जे ना मिले तो समझ लिया जे नाराज है, जो 3 चीज़ां मिल जान ते समझ लिया जे अल्लाह राजी हो गया। अल्लाह वो 3 केड़ियां? फरमाया युरसिल समा अलैकुम मिदरारा। अल्लाह पाक ने फरमाया जदों बारिशां दी लोड़ पेगी उदों ज़रूरत दे मुताबिक मैं बारिशां नाज़िल करांगा। जदों लोड़ां नहीं होणगियां, जदों ज़रूरतां नहीं होणगियां, उदों अजाबी शक्ल अंदर बारिशां नहीं आणगियां, सैलाबी शक्ल अंदर बारिशां नहीं आणगियां। अल्लाह मैं कुर्बान जावां, सदके जावां। आओ अल्लाह नू राज़ी करिए। मैनू हदीस याद आ गई, सही मुस्लिम किताब उस ज़कात दी अंदर हदीस मौजूद है। मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमांदे, लोगो एक बंदा वीराने दे अंदर बियाबान जंगल दे अंदर खड़ा है। अचानक आवाज आई, इस्क़ी हदीक़त फुलान, जा फुलां बाबे दे बाग नू पानी ला के आ, जा फलां हाजी साहब दे बाग नू पानी लगा के आ, जा फलां फलां बुजुर्ग दियां फसलां सड़ रही सुक रही ने उन्हां ते बारिश बरसा के आ। ये नबी पाक फरमाते ने, ये वीराने अंदर खड़ा होने वाला अपने सज्जे वेंदा है, कदी खब्बे वेंदा है, कदी अगे वेंदा है, कदी पिछे वेंदा है। दाएं बाएं वेख्या कोई बशर नजर नहीं आया, कोई बंदा नजर नहीं आया, कोई शह नजर नहीं आ रही जड़ी बोलन वाली आवाज सदा लगाने वाली। बड़ा परेशान है, आवाज आ रही है पर शह नजर नहीं आ रही। अचानक वेंदिया वेंदिया एदी नजर आसमान वल पई, छोटी जी बदली दा टुकड़ा, इंज स्याह रंग दा बदली दा टुकड़ा है, ओदी अंदरों आवाज़ां आ रही ने, इस्क़ी हदीक़त फुलान, फलां बाबे दे बाग नू पानी लगा के आ, फलां बंदे दे बाग नू पानी लगा के आ, फलां जनाब हाजी ते नमाजी दे बाग नू, फलां अल्लाह वाले दे बाग नू पानी लगा के आ। नबी पाक फरमांदे, लोग इस बंदे ने सदावां सुनिया ते वेखे आए, इस बदली ने आवाज सुबह चलना शुरू कर देता, ये भी बदली दे नाल नाल ही चल रहा है। ये चलदियां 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 कोई सफर तय करने तो बाद एक बाग आया, जनाब कणकां दा, कायनात दे लोगो जनाब इत्थों दे माहौल दे मुताबिक समझ लो, कणकां दी जनाब दी फसल आई, जायदा बाग आ गया अंबां दा, जनाब कायनात दे लोगो किन्नुआं दा। इहदे ऊपर आया ते इहदे अंदरों बारिशां बरसनियां शुरू हो गईयां। इधर एक बाबा जी ने कई पकड़ी है, बाग दे अंदर आया है, बाग दे सज्जे पानी कोई नहीं, खब्बे कोई नहीं, अगे पीछे पानी कोई नहीं, सिर्फ बाग दे ऊपर ऊपर बारिश बरस रही है। बाबा जी ने कसी पकड़ी है और कई दिन नाल अपने बाग नू पानी लगा रहा है। एक खाले बन्ने पिया बनांदा है, कदी पानी नहर जनाब बारिशां दा मोड़ के इधर ले जांदा है, कदी उधर ले जांदा है। अपने सारे बाग नू पानी लगाया ते बारिश रुक गई। ये अल्लाह वाला वेंदा रहा है। वेखण तो बाद करीब होया ते आंदा, बाबा जी अपना नाम दसो। बुजुर्गो तुहाडा नाम की है? आंदा, पुत्रा तू की लेना ना पुछ के। नहीं बाबा जी दसो ते सही। पुत्रा की लेना ही ना पुछ के? बाबा जी दसो ते सही। उन्होंने ना दसिया ना, मेरा नाम फलां। कहंदा, मैनू रब्बे किबरिया दी कसम है, अल्लाह पाक दी कसम है, बाबा जी जड़ा ना दसिया जे इस बदली विचों इस नां दियां सदावां ते पुकारां आईयां ने, फलां बाबे दे बाग नू पानी लगा के आ। बाबा जी दसो अमल की कर दे हो? बाबा दा पुत्रा कोई अमल नहीं करदा, मैं ओनू राजी करना, ओ मैनू राजी करदा है।
میں ਉਹਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਲੈਣਾ ਵਾ, ਉਹ ਮੈਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਦਿੰਦਾ ਏ। ਸੋਹਣਿਆ ਕਿਵੇਂ ਕਰਨਾ ਏ? ਫਰਮਾਇਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁਮ व रज़ू अन, ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰੇ ਮੈਂ ਉਹਦੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਣਾ। ਅੱਲਾ ਤੂੰ ਕਿਵੇਂ ਰਾਜ਼ੀ ਹੋਏਗਾ? ਬਾਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਰੱਬ ਨੂੰ ਕਿਵੇਂ ਰਾਜ਼ੀ ਕਰਦੇ ਹੋ? ਬਾਬਾ ਆਂਦਾ ਪੁੱਤਰਾ 5 ਵਕਤ ਦੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਨਾ ਵਾ, ਅੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਤੇ ਰਿਆਜ਼ਤ ਕਰਨਾ ਵਾ, ਤੇ ਜਦੋਂ ਫਸਲਾਂ ਆਉਣ ਨਾ ਇਹਦੇ 3 ਹਿੱਸੇ ਕਰ ਲੈਣਾ ਵਾ। ਇੱਕ ਹਿੱਸਾ ਆਪਣੇ ਉੱਪਰ, ਇੱਕ ਹਿੱਸਾ ਬਾਗ ਦੇ ਉੱਪਰ, ਔਰ ਇੱਕ ਹਿੱਸਾ ਗਰੀਬਾਂ ਯਤੀਮਾਂ ਮਿਸਕੀਨਾਂ ਅੰਦਰ ਤਕਸੀਮ ਕਰ ਦੇਣਾ। ਅੱਜ ਤੂੰ ਮਾਲ ਵਿੱਚੋਂ ਜ਼ਕਾਤਾਂ ਰੋਕ ਲਈਆਂ, ਜਨਾਬ ਫਸਲਾਂ ਵਿੱਚੋਂ ਉਸ਼ਰ ਰੋਕ ਲਿਆ ਏ, ਫਿਰ ਤੂੰ ਆਨੇ ਅਜ਼ਾਬ ਕਿਉਂ ਆਉਂਦੇ ਨੇ? ਫਿਰ ਤੂੰ ਕਹਿਣਾ ਇਹ ਟੈਨਸ਼ਨਾਂ ਕਿਉਂ ਬਣ ਗਈਆਂ, ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਕਿਉਂ ਬਣ ਗਈਆਂ? ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਕਸਮ ਇਹ ਬਾਬਾ ਆਂਦਾ ਮੈਂ 3 ਹਿੱਸੇ ਕਰਨਾ ਵਾ। ਇੱਕ ਹਿੱਸਾ ਗਰੀਬਾਂ ਯਤੀਮਾਂ ਅੰਦਰ, ਇੱਕ ਹਿੱਸਾ ਬਾਗ ਦੇ ਉੱਪਰ, ਇੱਕ ਹਿੱਸਾ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਵਾਸਤੇ, ਆਪਣੇ ਘਰਾਣੇ ਵਾਸਤੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਮੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਏ। ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਬਾਗ ਨੂੰ ਆਪ ਹੀ ਪਾਣੀ ਲਗਾ ਜਾਂਦਾ ਏ। ਕਦੀ ਮੈਨੂੰ ਬਾਰਿਸ਼ਾਂ ਮੰਗਣ ਦੀ ਲੋੜ, ਕਦੀ ਮੈਂ ਬਾਰਿਸ਼ ਨਹੀਂ ਮੰਗੀ, ਕਦੀ ਟਿਊਬਵੈਲ ਨਹੀਂ ਚਲਾਇਆ, ਕਦੀ ਮੋਟਰਾਂ ਦਾ ਪਾਣੀ ਮੁੱਲ ਨਹੀਂ ਲਾਇਆ, ਕਦੀ ਤੇਲ ਨਹੀਂ ਸਾੜਿਆ, ਕਦੀ ਬਿਜਲੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਲਾਈਟ ਕੋਈ ਨਹੀਂ, ਬਿਜਲੀ ਆਏਗੀ ਮੋਟਰ ਚਲਾ ਕੇ, ਟਿਊਬਵੈਲ ਚਲਾ ਕੇ ਪਾਣੀ ਲਗਾਵਾਂਗੇ। ਤੇਲ ਬਹੁਤ ਮਹਿੰਗਾ ਹੈ, ਪੈਸਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇਲ ਖਰੀਦਿਆ ਜਾਏ, ਆਪਣੀਆਂ ਕਣਕਾਂ ਤੇ ਫਸਲਾਂ ਨੂੰ ਜਨਾਬ ਪਾਣੀ ਲਗਾਇਆ ਜਾਏ। ਕਦੀ ਐਸੀ ਨੌਬਤ ਨਹੀਂ ਆਈ, ਬਲਕਿ ਮੈਂ ਅੱਲਾ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨਾ। ਜਦੋਂ ਲੋੜਾਂ ਪੈਣ, ਜ਼ਰੂਰਤਾਂ ਪੈਣ, ਅਰਸ਼ ਵਾਲਾ ਆਪ ਹੀ ਬਾਰਿਸ਼ਾਂ ਨਾਜ਼ਲ ਕਰਕੇ मेरे बाग नूं, मेरियां फसलां नूं पानी ला देंदा है। फरमाया युरसिलिस समा अलैकुम मिदरारा। ओ लोगो अल्लाह पाक दी कसमें, खालके कायनात दा कुरान है 29वां पारा, सूरत दा नाम सूरह कलम। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका कायनात ते उतरन वाला कुरान है। अल्लाह पाक दी कसमें इस कुरान अंदर अल्लाह पाक ने एक वाकया बयान फरमाया। सूरह कलम के अंदर अल्लाह पाक ने जिक्र किया है, एक बाबा अपने बाग दे 3 हिस्से करदा है, गरीबां यतीमां मिसकीनां अंदर भी तकसीम करदा, बाग ते भी खर्च करदा है, अपने घराने वास्ते भी रखदा है। बाबा जी नूं मौत आ गई, बाबा फौत हो गया। 3 बेटे ने बाबे दे, इन्हां 3 बेटियां बैठ के जनाब आपस अंदर मशवरा किया। मजलिस शूरा बैठी, आपस अंदर सलाह पे कर दे, मशवरा पे कर दे ने। अपना बाप ते कमला, बाबा ते कमला भोला सी ना, गरीबां यतीमां अंदर, मिसकीनां अंदर, मुहल्लेदारां अंदर, इस अहले इलाका दे अंदर सारे बाग दा माल तकसीम कर जांदा। घर वास्ते बाबे रखे ही कोई नहीं, मुस्तकबिल वास्ते बाबे बनाया कोई नहीं। बाबा जी ने प्रॉपर्टियां नहीं बनाईयां, बाबा जी ने ट्रांसपोर्टां नहीं खरीदियां, बाबा जी ने कोई शहर अंदर प्लाट ने अपने नाम नहीं करवाए, बाबा जी ने कोठियां बना के किराए नहीं चढ़ाइयां, बाबा जी ने कोई जना मुस्तकबिल वास्ते कुछ नहीं बनाया। जेड़ा आउंदा सी कुछ खा लैंदा सी, कुछ गरीबां यतीमां अंदर तकसीम कर देंदा। आओ आपां मिल के कोई ऐसा मशवरा करिए, सलाह करिए कि अपना जनाब अपनी जायदाद नूं तकसीम करिए और इनू अपनी हिफाजत अंदर रखिए। कोई मुस्तकबिल दा सोचिए, कोई अपने जनाब फ्यूचर दे बारे गौर करिए। अल्लाह मेरी तौबा, इन्हां सोचां कीतियां, सलाहां कीतियां, मशवरा कीता। बाबे दी रूटीन दे मुताबिक जदों फल आएगा, फसल आएगी, गरीब यतीम लैण वास्ते आ जाणगे, इन्हां नूं देना पएगा। घरों मोड़ने बड़े औखे ने। इंज करो, रात दे अंधेरिਆਂ अंदर ही चलने आ, रातों रात जाके बाग दा फल उतार के, रातों रात अपनी फसलां उतार के ले आने आ, रातों रात इनू किसे किनारे लगा देने आ, आड़तां ते जमा करवा देने आ या वेच छड़ने आ। जदों गरीब यतीम आणगे कवांगे फल आया ही नहीं, कवांगे आया ही नहीं। अल्लाह ने आख्या तुसीं मेरे तो बहुते सियाणे बनदे हैं, देण वाला ते मैं ही हां ना, लेना ते मेरे कोलों। अद्धी रात दा टाइम होया, अल्लाह पाक दे कुरान ने नक्शा खिंचया है। फरमाया सनसिमुहु अलल खुरतूम इन्ना बलौनाहुम कमा बलौना अस्हाबल जन्ना इज़ अक़समू लयस्रिमुन्ना मुस्बिहीन वला यस्तस्नुल फताफ अलैहा ताइफुम मिर रब्बिक वहुम नाइमून फअस्बहत कस्सरीम फतनादू मुस्बिहीन अनिग़दू अला
حرثکم ان کنتم صارمین فانطلقوا وهم يتخافتون اللہ يدخلن اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون. اللہ پاک نے نقشہ کھچیا ہے، نقشہ خالق کائنات نے فرمایا راتیاں طریقے اندر بیٹھ کے مشورہ کیتا ہے، ادھی کو رات ویلے اٹھ کے چلیں گے، رات دے اندھیرے اندر اپنا باغ دا پھل اتار کے لے آواں گے، رات دیاں طریقے اندر اپنی فصل اٹھا کے گھر اندر لے آواں گے، انہوں چھپا دیاں گے، لکا دیاں گے، کسی نے پتہ ہی نہیں چلے گا. اللہ پاک نے بھی فرمایا ٹھیک ہے تسی جو مشورہ کیتا ہے آپ نے ذہن نال کیتا ہے، لین تے میرے کو ہی آنا ہے نا، فصلہ عطا کرنے والا تے میں آ، باغ عطا کرنے والا تے میں آ، روزیاں عطا کرنے والا تے میں آ. اللہ میں قربان جاواں، صدقے جاواں. خالق کائنات نے فرمایا جدوں گھروں چلے نا، اللہ پاک نے فرمایا فطاف علیہا طائف من ربک وهم نائمون فأصبحت كالصريم. اللہ پاک دی طرفوں ایک اگ دا بگولا آیا. اللہ اللہ میری توبہ، انجے باغ نو جلا کے راکھ بنا دیتا ہے، انہاں دی کنک نو ساڑ کے فصلاں نو ساڑ کے سیاہ جہاں سوا بنا چڑھیا، راکھ بنا چڑھیا ہے. جدوں رات دیاں طریقے اندر مربے پہنچے، اپنے باغ نو ویکھیا تے راکھ ہی راکھ پئی نظر آندی ہے، سوا دے ٹھیر لگے تے مربع چٹیل میدان بنیا ہے. آندے نے یارو لگدا ہے رستہ بھول گئے ہاں، کسے اور دی زمین اندر آ گئے ہاں، واپس چلیے دوبارہ آواں گے. گھر گئے پھر دوبارہ آئے، آ کے پھر ویکھی آئے یہ جناب وہی راکھ بنی ہوئی، پھر بھول گئے، پھر واپس چلے گئے، پھر جناب دوبارہ آئے نا. جدوں تیسری دفعہ آئے آندے نے بار بار رستہ بھول جانے ہاں وجہ کی ہے، آؤ کوئی ٹارچ لے کے آئیے، لائٹ لے کے آئیے، اندھیرے اندر رستہ بھول جانے ہاں. اللہ پاک دی قسمیں خالق کائنات نے نقشہ کھچیا، فرمایا بل نحن محرومون قال اوسطهم الم اقل لكم لولا تسبحون. اللہ پاک نے فرمایا انہاں تناں وچوں جڑا درمیانہ سی، ذرا عقل مند تے تھوڑا جہا سمجھدار بندہ، تھوڑے جے بابے والے گر رکھن والا، اپنے باپ دا تھوڑا بہت ذہن رکھن والا ہے، آندا یارو بھلے نہیں ہاں، مینوں گل دی سمجھ آ گئی ہے، بھلے نہیں ہاں مینوں گل دی سمجھ آ گئی ہے. یہ وڈا بھائی تے چھوٹا پوچھدے نے کی معاملہ ہے، پھر سمجھ آ گئی سانوں بھی بیان کر. کہندا جڑا کام ابو کردے سن اسی اس کام تو روگردانی اختیار کی تھی، اسی اپنے آپ نو سیانے سمجھے آئے، اسی اللہ پاک دے اس جناب مخلوق یتیماں غریباں دا حق دبانا چاہندے سن. اللہ پاک نے چٹیل میدان ہی بنا چھڑے آئے. آندے نے ہن اللہ کولوں معافیاں منگیے تے اللہ ہو سکدا ہے دوبارہ عطا کر دے، پر اللہ پاک نے فرمایا جڑی چیز کھس گئی ہے دوبارہ اے نہیں جے ملنی، مینوں راضی کر لو میں اس تو چنگی عطا کر دیاں گا. آؤ پھر اللہ پاک نو راضی کریے. اللہ پاک نے فرمایا جدوں مینوں راضی کر لو گے، میرے راضی ہون دی پہلی علامت فرمایا یرسل السماء علیکم مدرارا، پہلی نشانی یہ ہوئے گی میں ضرورت دے مطابق بارشاں عطا کر دیاں گا، جدوں لوڑاں پین گیاں انیاں بارشاں عطا کر دیاں گا. اللہ اکبر. اللہ آؤ پھر غور کریے، اللہ کوئی اور نشانی کوئی اور علامت فرمایا یمددکم باموال، اللہ پاک نے لوگوں پھر میں مال عطا کراں گا. کی کراں گا؟ دولتاں عطا کراں گا. یہ آندا حضرت جی دعا کرو اللہ
दौलत अता फरमाए। रब ने पुत्र दिते ने पर दौलत तो बड़ा परेशान आ, रोजी तो बड़ा परेशान आ। दुआ करो अल्लाह रोजी अता फरमाए। खालिक़े कायनात ने फरमाया तुसी मेरे नाल सुलह कर लो, मैं रोजियां अता करांगा। युमदिदकुम बि अमवाल, अल्लाह पाक ने फरमाया लोगों मैं माल अता करांगा, दौलतां अता करांगा। अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला अन्हु मक्का चो हिजरत कीती ते मदीना तशरीफ लै गए। नबी पाक दे अंसारी सहाबी इन्हां मक्का वाले मुहाजिरां वास्ते अपनियां जानां कुर्बान करने वास्ते तैयार हो गए, अपना माल कुर्बान करने वास्ते तैयार हो गए। मेरे अब्दुर्रहमान गए ना, तन दे कपड़े भी कोई नहीं, दरख्तां दे पत्तियां दे नाल अपनी इज्जत नूं छुपा के गए। अल्लाह मैं कुर्बान जावां, खालिक़े कायनात दे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आकाए कायनात ने इन्हां मुहाजिरां ते अंसारियां दे दरमियान अंदर भाईचारा कायम फरमाया। अंसारियां अपनियां चीज़ां कुर्बान कीतियां ते जेड़ा मेरे अब्दुर्रहमान दा भाई बनिया ना, नबी पाक नूं आंदा सोहणिया मेरियां दो बीवियां ने, आका मैं एक नूं तलाक देना, अब्दुर्रहमान नूं को शादी कर ले। एक आंदा सोहणिया मेरे कोल दो बाग ने, आका अब्दुर्रहमान नूं को नजर मार ले, जेड़ा नूं पसंद आंदा मैं इनू दे छड़ना वा। अल्लाह अकबर अल्लाह। एक आंदा सोहणिया आका सोहणिया इंज करो ना, मेरे घराने अंदर जनाब दो पोर्शन ने, आका मैं एक अब्दुर्रहमान नूं देना चाहना, मैं सदके जावां कुर्बान जावां। कायनात दे लोगो अज सक्का भाई सके भाई वास्ते 10 रुपये बर्दाश्त नहीं करदा, चंद टकियां दी खातर चंद पैसियां दी खातर एक एक मरला एक एक बालिश जमीन दी खातर भाई भाई तो रूगरदानियां करने वाला, भाई भाई तो मुंह मोड़ने वाला, भाई भाई दा कातल बन गया, बेटा बाप दा कातल, बाप बेटे दा दुश्मन बन गया। अल्लाह मेरी तौबा, चाचा भतीजे दा भतीजा चाचे दा दुश्मन बन गया, चंद टकियां ते जनाब चंद जगह दी खातर। अल्लाह पाक दी कसमें एक अपनी बीवी कुर्बान करने वास्ते तैयार है, एक अपनी जायदाद भरा पट्टी कुर्बान करने वास्ते तैयार है, एक अपना घराना कुर्बान करने वास्ते तैयार है। आप आंदे ने अब्दुर्रहमान तेरी की सलाह है? अब्दुर्रहमान तेरा की ज़ेन है? एक तेरा भाई कहता मैं एक बीवी नूं तलाक देना, अब्दुर्रहमान निकाह कर ले। एक कहता मैं एक बाग छड़ना, अब्दुर्रहमान ओदी जनाब देखभाल करे, संभाले, कब्जा करे। एक कहता मैं घराने नूं दो हिस्से अंदर तकसीम करना, अद्धा अब्दुर्रहमान नूं दे दिओ। आप फरमांदे ने तेरी की सलाह है? कहता सुनियो मेरी यही सलाह है, जिहड़ा भाई बनाया है ना इनू कहो मैनू मदीने दा बाजार विखा दे। की करे? मदीने दा बाजार दिखा देवे, मदीने दी मंडी विखा दे, मोटे मोटे ताजरां नाल मेरी मुलाकात करवा दे। अल्लाह मैनू आपे ही रोजी अता करेगा, मैं रब नूं राजी करांगा, ओ मैनू राजी करेगा। अल्लाह मैं ओनू राजी करांगा, ओ मैनू राजी करेगा। अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला अन्हु मदीने दी मंडी अंदर बाजार अंदर गए, इंज ताजरां नाल मुलाकात हुई, मदीने दे जनाब बड़े बड़े वडेरियां दे नाल, पैसे वालियां रुपये वालियां दे नाल मुलाकात हुई। अब्दुर्रहमान बिन औफ ने मदीने दे बाजार अंदर एक फट्टा रखिया ते पनीर लगा के बैठ गए। फट्टे दे मक्खन रख के जिवें तेरे मेरे बाजारां दे अंदर बर्फ वाले फट्टे लगा के बर्फ रख के बैठ जांदे। अल्लाह दी कसमें अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला अन्हु पनीर ते मक्खन रख के बैठ गए। मैं सदके जावां अब्दुर्रहमान तेरी अजमत तो। चंद दिन गुजरे, मेरे पाक पैगंबर दे नाल मुलाकात हुई, आपने सीने ते सर्दी दे निशान वेखे। आप आंदे ने अब्दुर्रहमान ए सर्दी दे निशान कैसे ने? आंदा सोहणिया तुहानू पता ही नहीं, हुजूर तुसीं ते आलिमुल गैब हो, मुख्तारे कोलो दूर दियां खबरां रखण वाले, कल दी आन जद तुहानू पता नहीं की होया? आप फरमांदे ने अब्दुर्रहमान मैनू नहीं पता, अब्दुर्रहमान मैनू नहीं पता ए सर्दी दे निशान कैसे ने? आंदा सोहणिया मदीने दे बाजार अंदर फट्टा लाया, अल्लाह पाक नू राजी कीता है, रब ने मैनू राजी कर छड़िया है। अल्लाह पाक ने इन्नी रोजी दी, रब ने इन्नी दौलत दी, मैं कमा कमा के शादी कर ली। अल्लाह कमा कमा के आ जाते जी, एदी शादी नहीं करनी क्यों जी? नौकरी नहीं लगे, पुत्र नौकरी लगेगा फिर शादी करांगे, भावें 50 साल का हो जाए। फिर आंदे ने बेहयाई फैल गई, फहाशी और यानियाम हो गई। ओ मापिओ औलादा वाले हो, गल जरा तवज्जो दे नाल समात फरमाया जे। अल्लाह पाक दी कसमें रब नूं राजी करो, रब तुहानू राजी करेगा। अल्लाह पाक रोजियां आप ही अता करेगा। जिहड़ा जी आएगा अपनी रोजी नाल लैके आएगा। रोजी गल्लों परेशान ना होया करो, तुसीं अल्लाह नूं राजी करो, ओ तुहानू राजी करेगा। अब्दुर्रहमान आंदे ने सोहणिया मैं ओनू राजी कीता है, ओने मैनू राजी कर छड़िया है। चंद दिन अंदर पैसे कमा के शादी कर लई। रजी अल्लाह
اللہ عنہم ورضوا عنہ. فرمایا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال. پہلی نشانی اللہ رحمت دیاں تے لوڑاں ضرورتاں دے مطابق بارشاں نازل کرے گا. دوسری نشانی اللہ دولتاں عطا کرے گا سونے تیرے راضی ہون دی. تیسری نشانی فرمایا یمددکم باموال و بنین. جڑیاں پیڑاں کول اولاد کوئی نہیں, جڑے ویراں کول اولاد کوئی نہیں, ذرا بات توجہ نال سنیا جے. اللہ پاک نے فرمایا مینوں راضی کرو میں پتر عطا کراں گا. اے نہیں آکھیا تیاں دیاں گا, اے نہیں آکھیا اولاد دیاں گا, بلکہ کی آکھیا ہے پہلی خواہش بندے دی اللہ پتر دیں. جدوں پتراں تو رج جائے پھر آندا یا اللہ دھی بھی دے دے, پتہ ہے بڑھاپے ویلے کسے سنبھالنا نہیں. جدوں بڈھا ہو گیا اس پتر نے دھکا دے دینا ہے. آخر کار اوکھے ویلے بیماری دی حالت اندر کون سامبھدا ہے؟ مرن تو بعد بھی کون یاد کردا ہے؟ پتر تا زمین لے کے پاسی ہو جاندے ہیں. بابا جا اللہ دی سپرد, تیرے نال اللہ ہی نبڑے گا, اسی تے جو کرنا سی کر لیا. آخری ویلے کون سنبھالدا ہے؟ تیاں. یہ اللہ دی رحمت ہوندی, پریشان نہ ہویا کرو. کئی تیاں نو ویکھ کے متھے تے وڈ پا لیندے. اگے چل کے انشاءاللہ کدی بیٹی دی عظمت بیان کران گے, بار کے اج میرا عنوان نہیں. غور کرو, خالق کائنات نے فرمایا یمددکم باموال و بنین. اللہ پاک نے لوگو میں پتر عطا کراں گا, پتر عطا کراں گا. اللہ میں قربان جاواں, اس قرآن نے ایک اور مقام تے نقشہ کھچیا 25واں پارا. فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر. اللہ پاک نے فرمایا, خالق کائنات نے فرمایا کسے نو بیٹیاں دیواں میریاں مرضیاں نے, کسے نو پتر دیواں میریاں مرضیاں نے, کسے نو دعا دولت نال مالا کر دیاں مینوں تاویں کوئی پوچھن والا نہیں. کسے نو دعا تو محروم کر کے دولتاں عطا کر دیاں مینوں تاویں کوئی پوچھن والا نہیں. کسے نو دولت تو محروم کر کے اولاداں دی میڑ پا دیاں مینوں تاویں پوچھن والا کوئی نہیں. تے کسے نو اولاد تو بھی خالی دولتاں تو بھی خالی کر دیاں مینوں کو پوچھن والا. یہ رب دی تقسیم ہے. جنہوں بہت ہی دولت دیندا نا اولاد گھٹ ہی دیندا ہے, تے جنہوں اولاد دیندا ہے انہوں دولت پوری سوری دیندا ہے. تقسیم میرے مالک دی. اللہ پاک نے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور. اور پھر ترجمہ سنو, او تیاں دے پت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا. لکھ بویں ہنجواں دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کول نے. اور ویکھو کیسے کام کیتے ذات رب دی مٹی وچوں ہر ایک چیز لب دی تے لکھاں چیزاں مٹی وچ کول کول نے سارے اختیار میرے اللہ کول نے. رب ویکھو کر ہے کمال چھڈیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمین دار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے. اج رب نالوں بندیا تو ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا. اے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار بولو میرے
اللہ کول نے میں صدقے جاواں قربان جاواں اللہ دتا جو ہنڈاویں بندے اللہ دتا جو ہنڈاویں بندے اسے نو پکار جیدا کھاویں بندے اے چھڈ دے تو شرک والے بول بولنے سارے اختیار میرے اللہ کول نے آخری گل کراں تے بات نو اختتام تک پہنچاواں خالق کائنات نے فرمایا میں بارشاں بھی دیاں گا بیٹے بھی دیاں گا دولتاں بھی دیاں گا آخر تے دو تحفے خاص دینا چاہنا اے تین تساں منگے نے دو میں آپ عطا کرنے اللہ سونیا جڑے آپ عطا کریں گا وہ کی ہون گے خالق کائنات نے فرمایا یجعل لکم جنات ہون گے دو فائدے چار یجعل لکم جنات میں جنات عطا کراں گا سونیا جنت دا کی مانا جنت دا لغوی مانا باغات ہریالی یعنی دنیا اندر تیرے باغ ہرے بھرے ہو جان گے دنیا اندر تیریاں فصلاں خوشحال ہو جان گیاں فصل نو ویکھیں گا باغ نو ویکھیں گا کلیجے ٹھنڈ پہ جائے گی جدوں زمیندار اپنی فصل نو ویکھ کے خوش ہو جائے نا اللہ پاک دی قسمیں دنیا دیاں پریشانیاں ختم ہو جاندیاں نے ٹینشناں تے دکھڑے دور ہو جاندے نے جدوں محنتاں دا نتیجہ سامنے نظر آ جائے اے نہ کیا کر اے میریاں محنتاں دا نتیجہ ہے اے میریاں کاوشاں تے محنتاں دا نتیجہ ہے بلکہ اللہ پاک نو راضی کرے اگر اللہ تینوں راضی کر دے گا اللہ پاک دی قسمیں خالق کائنات نے فرمایا دنیا اندر تیریاں فصلاں ہریاں بھریاں ہو جان گیاں باغات ہرے بھرے ہو جان گے باغاں دا پھل دگنا ہو جائے گا فصلاں اندر میں برکتاں پا دیاں گا اور دن قیامت دی جنت عطا کر دیاں گا ایک فائدہ دنیا اندر ایک فائدہ آخرت اندر ایک تحفہ جنات والا یہ دو فائدے ایک دنیا اندر ایک آخرت اندر پھر فرمایا وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا میں نہراں عطا کراں گا اللہ پاک نے جمع دا سیگا بول کے سارے مسئلے حل کر چھڈے خالق کائنات نے فرمایا میں نہراں عطا کراں گا انج سمجھ لو اے دنیا دیاں نہراں خشک نہیں ہون گیاں تیرے دریاواں اندر پانی خشک نہیں ہوئے گا جدوں لوڑاں پیندیاں نا پانی دیاں ادوں دریا خشک ہو جاندے نہراں اندر پانی کوئی نہیں اجی بندی آ گئی دریاواں اندر جناب پانی مک گیا ہے زمیندار اے زمیندار غریب جناب پانی مل لا کے لگان دے تیل خرید کے ٹویل چلان دے ٹربینہ چلان دے بجلی کوئی نہیں بڑے پریشان نے بجلی دا بحران آ گیا تیل دی مہنگائی دا بحران آ گیا بجلی کائنات دے لوگوں پانی دی قلت دا بحران آ گیا اینا جناب مول دا خرید کے پانی لگایا فصلاں تیار کیتیاں جدوں تیار ہوئیاں نہراں اندر پانی وافر دریاواں اندر بھی وافر پھر روزانہ کدی اخبار تے خبر ہے کتے ٹی وی تے پٹی چل رہی کتے ریڈیو چ دس رہے جی فلاں جگہ تے اتنے ہزار کیوسک دا ریلا آیا اتنیاں بستیاں پانی دی ذات اندر فلاں جگہ تے دریا نے اتنے لوگاں نو اپنی لپیٹ اندر لے لیا فلاں جگہ تو دریا ٹوٹیا اتنے لوگ ہلاک ہو گئے فلاں جگہ تے اتنیاں بستیاں بے آباد ہو گئیاں فلاں جگہ تے جناب اتنے لوگ بیکار ہو گئے اللہ میری توبہ اور لوگوں اللہ دی ناراضگی دی علامت ہے آؤ اللہ نو راضی کریے جدو رب راضی ہو جائے گا پھر تیرے تی عذاب نہیں آئے گا بلکہ اللہ دی رحمت نازل ہوئے گی جنی لوڑ ہوئے گی جدوں ہوئے گی اللہ اونا پانی عطا کرے گا تیریاں نہراں اندر تیرے دریاواں اندر جدوں بارش دی لوڑ پے رہا بارش بھی عطا کرے گا پھر انج نہیں ہوئے گا ضرورت پے تے بارشاں بھی رک جان دریا بھی خشک ہو جان نہراں تے بھی پانی کوئی نہیں جدوں لوڑ مک گئی بارشاں بھی 5-5 7 دن تک عذابی شکل اختیار کر کے دریاواں دا پانی بھی وافر نہراں دا پانی بھی وافر اللہ میری توبہ فرمایا دنیا اندر پانی دی قلت نہیں آئے گی پانی دا عذاب نہیں آئے گا اور آخرت اندر میں تیروں جنتی نہراں عطا کراں گا مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمه وانہار من خمر لذت للشاربین
وانہار من عسل مصفا۔ 26واں پارہ سورہ محمد، اللہ پاک دا قرآن ہے، فرمایا میٹھے پانی دیاں نہراں دیاں گا، لذیذ دودھ دیاں نہراں عطا کراں گا، صاف ستھرے شفاف شہد دیاں نہراں عطا کراں گا، میٹھی لذیذ شراب دیاں نہراں عطا کراں گا۔ آئے میں صدقے تے قربان جاواں، تائیں تے میں آکھیا وادو نعمتاں تے اوتھے لہراں بہراں ہونیاں۔ سننا کہ نہیں؟ ٹائم کافی ہو گیا۔ وادو نعمتاں تے اوتھے لہراں بہراں ہونیاں، دودھ شہد تے شراب دیاں نہراں ہونیاں، موجاں لیندے اوتھے اے مومن پیارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ پہلی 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 بنی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، ہمیشہ رہن والی جنتی جوانی ہوئے گی، ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، وچ جنتاں دے موسم نرالے ہون گے، ساون بادوں دیاں حسڑ تے نہ ہی دھند پالے ہون گے، وچ جنتاں دے موسم نرالے ہون گے، ساون بادوں دا اے حسڑ نہ ہی دھند پالے ہون گے، ہر پاسے خوشبو دے مہکارے ہون گے، موجاں لیندے اوتھے رب دے پیارے ہون گے، جے کو لیٹیا تے لیٹے آئی کھائی جاوے گا، جیڑی نعمت بھی چاہے گا او پائی جاوے گا، جے کو لیٹے تے لیٹے آئی کھائی جاوے گا، جیڑی نعمت بھی چاہے گا وہ پائی جاوے گا، او کو ملے گا جو سوچاں تے اشارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے، وآخر دعوایا ان الحمدللہ۔ جمیل ایکو ساؤنڈ اینڈ موویز، عقب قاضی ظہور اللہ مارکیٹ، جہانیہ۔ تمام مکاتب فکر کے علماء کرام کی آڈیو، ویڈیو، سی ڈی، ڈی وی ڈی، میموری کارڈ اور USB فلیش میں بیانات ڈاؤن لوڈ کروائیں۔ سیاسی، سماجی، مذہبی اور شادی بیاہ کے پروگراموں کے لیے ایکو ساؤنڈ سسٹم اور موویز بنوانے کے لیے تشریف لائیں۔ جمیل ایکو ساؤنڈ اینڈ موویز، عقب قاضی ظہور اللہ مارکیٹ، جہانیہ۔ پروپرائٹر اصغر علی شاہد۔ فون نمبر 0333 765 80 70۔